اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا۔ ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، اللہ کو پکارا۔ اللہ اللہ بول بندے، اللہ على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ کعبگیوں تے کے پھل پایو سکھایو ہنر بازی ہو کعبگیوں تے کے پھل پایو سکھایو ہنر بازی ہو تسبیح ہاتھ وچو پکڑ مصلا تے بنیوں پاک نمازی ہو سادہ کپڑے گل وچ پاویں تے آکھن سب حجازی ہو جب تک سینہ صاف نہ ہووے باہو جب تک سینہ صاف نہ ہووے باہو رب کدی نہیں ہوندا راضی ہو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد صدر ذی وقار قابل صد احترام بزرگوں اور بھائیوں، کل عید الاضحی صاحب استطاعت مسلمانہ نے اللہ رب العزت دی رضا واسطے قربانیاں کرنیاں نا۔ خداوند تعالی دی قدرت کہ جس ویلے میں قرآن پاک کھولا ہے 17واں سپارہ سورۃ الحج سامنے نکل آئیے تے قدرت خدا دی بھئی پہلے جیری آیت دے اتے نظر پئیے اس جو ذکر بھی اللہ قربانی دا کیتا ہے۔ اتفاق اللہ کریم دی قدرت دا بڑا عجیب، اور قربانی دے قبول ہومن دیاں شرطاں دے وچوں اللہ کریم نے ایک بڑی اہم شرط ای مقام تے بیان فرمائی ہے۔ مثال دے طور تے اگر کوئی بندہ آوے مسجد دے اندر نماز پڑھن واسطے، بڑی عاجزی، بڑی انکساری، بڑی تذلل دے نال او نماز ادا کرے، قیام کرے، رکوع کرے، سجدہ کرے بھی بڑی تسلی تے سکون نال، سلام پھیرے تے دعا مانگ کے تے جیرے ویلے بندہ ونجن لگے تا مسجد دے وچ ایک ہور بندہ بول پوے آکھے چاچا تیری نماز نہیں تھئی، تے اے بڑا حیران ہو کے پوچھے یار نماز میری کیوں نہیں تھئی؟ میں اپنی طرفوں تا کوشش کیتی ہے بھئی بڑے اطمینان تے تسلی دے نال صحیح جڑے فرائض ان واجبات ان او صحیح اللہ دی رضا واسطے ادا کراں، اپنے جان تا میں صحیح نماز ادا کیتی وے نا تے تیں اکا فتوی لا دیتا ہے بھئی تیری نماز تھئی بھی نہیں، کیوں؟ تو او دوجا بندہ آکھے چاچا تیری نماز این واسطے نہیں تھئی کہ جیرے ویلے تو وضو کرن لگا ہمیں وضو کریں دے ویلے پیر دھوندی جھا تے تیری کھری سکی رہ گئی آئی، جیرے ویلے پیر دھوندے ویلے کھری سکی رہ گئی تا تیرا وضو نہیں تھیا تا نماز بھی تھئی۔ یعنی ہر نیک عمل دے قبول ہومن واسطے کچھ نہ کچھ شرطاں ہوندیاں۔ ہن نماز انسان جتنی عاجزی دے نال پڑھے، جب تک وضو انسان دا نہ ہوئے عاجزی نال پڑھی ہوئی نماز قبول بھاویں پڑھا میں اللہ دی رضا واسطے، پڑھا بھی بالکل صحیح طریقے نال، لیکن قبول کیوں نہیں پئی تھی میری نماز کے وضو نہیں تھیا، تے وضو دے اندر اے شرط ہے کہ میں اپنے پیراں نو صحیح طریقے نال دھوواں، ایک وال دے برابر بھی جھا سکی نہ رہ ونجیا، وضو نہ تھیا، شرط پوری نہ تھئی تا نماز بھی نہ تھئی۔ قربانی والے عمل دے بھی قبول ہون دیاں کچھ شرطاں، جے تک بندہ او شرطاں پوریاں نہ کرے
اتھوں دا ایک گزرے بہت بڑا بزرگ میاں محمد صاحب رحمت اللہ تعالی علیہ، او بڑے پیارے انداز نال مانا کریں دے تے آکھ دے او میاں منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی، منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی، اس کی دینا تان محمد جرا آپوں خود سوالی، جیرا یار بازار دے اندر ڈوجیاں کول ودا پندا تے منگدا ہوئے، کشکول ہاتھ دے اندر چایا ہوئے، کاسا ہاتھ دے اندر چایا ہوئے، دروازے کھڑکیندا ودا جو مینوں کوئی شے دے وہ میں غریب ہاں، جیرا منگدا ودا ہوئے اوندے کول میں منگنا شروع کر دیواں، اس آکھنے او جھلا بے وقوفا میں تا الٹا ڈوجیاں کول ودا منگنا تے میڈے کول منگنا کیوں شروع کرنی تے، اساں اللہ کریم تو کیوں منگ دے ہیں جو اللہ آپ کہہ دے تو منگن دا محتاج کوئی نہیں۔ امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ بیان کریں دیان کہ میں جیل دے اندر قید ہم تے قرآن پاک دی تلاوت بیان کریں نا، ہم تلاوت کریں دیاں جیرے ویلے سورۃ الاخلاص میرے سامنے آئیے تے میں تلاوت میں دا کریں نا، قل هو احد اللہ الصمد نال مانا ہی پڑھدا میں نا، شاہ عبد القادر رحمت اللہ تعالی علیہ نے مانا کیتا ہے اللہ الصمد اللہ کریم نرادھارے۔ شاہ سے فرمیندن میں جر ویلے مانا پڑے اول تا میں کو لفظ بھی سمجھ نہیں آیا، اے لفظ کیرے میں کیرے ویلے پڑھا نر ادھار کہیں ویلے پڑھا نر ادھار سمجھ کوئی نہیں آیا مینوں لفظو تے نال جیل دے اندر ہندوؤں دا بہت بڑا عالم قید ہی جیندا نا ہی پنڈت نیکی رام شرما، میں قرآن پاک چایم چا پنڈت نیکی رام شرما دے کول ٹر کے لگا گیاں، آکھن لگا پنڈت جی اے جرا مانا لکھا ہوا ہے شاہ عبد القادر رحمت اللہ علیہ دا اے لفظ ہندی دے میرے کول تا لفظ بھی نہیں پیا پڑھیندا، ذرا لفظ بھی پڑھو تے مانا بھی سمجھو جو مانا کے پنڈت نیکی رام شرما نے جن ویلے لفظ پڑھے شاہ صاحب فرمیندے جھوٹیاں مارن لگ گیا، اللہ سمد پنڈت نیکی رام شرما کھن لگا اے ساڈی بولی ہندی دا لفظ نرادھار، شاہ صاحب فرمیندن میں پوچھا جو مانا کے مانا دسن دے بجائے جھوٹیاں مارے تے جھمیا کے واہ شاہ عبد القادر کمال کر لیتائی، اللہ کریم دا قرآن بڑا پیارا لفظ واہ جی واہ، شاہ صاحب فرمیندن میں منت کی تھی مانا تا دسنا لیکن اے جے سرور تے کیف دے اندر آیا کھلوتا ہندو جو مانے دساں دا ہوش ہی کوئی نس، اے جیاں سرور تاری تھیا کھلوتا ہس، اے جیاں کیف تاری تھیا کھلوتا ہس، اے جائیں مستی دے اندر آیا کھلوتا ہے لفظ پڑھ کے شاہ صاحب فرمیندن میں منت کی تھی جو مانا ترہ پنڈت نیکی رام شرما، پنڈت میں نو آکھن لگا میرے شریعت آ میں تینو مانا سمجھاواں، شاہ عبد القادر نے مانا کیتا ہے اللہ سمد اللہ کریم نرادھارے تے ساڈی بولی ہندی دے اندر نرادھار اس نو سدینن کہ سارے اس دے محتاج ہوویں تے او کسے دا محتاج نہ ہووے، کیوں
قانون بھی ایو ہے اساں اللہ نو حاجت روا کیوں منے نہیں ہیں قانون ہے جو حاجت مند خود ہووے نہیں حاجت روا ہوندا جو حاجت مند خود ہووے نہیں حاجت روا ہوندا جیتے خود مشکل ہون نہیں مشکل کشا ہوندا جرا عابد ہووے لوگو کدی معبود نہیں ہوندا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا اگر ہوندا تا مسجود خلائق مصطفیٰ ہوندا جو حاجت مند خود ہووے نہیں حاجت روا ہوندا جرا کھاندا جرا پیندا جرا جمدا جرا جاندا جرا سمدا جرا اٹھدا جرا دکھ سکھ دے وچ راندا نہیں حاجت روا دا کف قبیلہ پیو تے ماں ہوندا نہیں مشکل کشادہ کف قبیلہ پیو تے ماں ہوندا جو حاجت مند خود ہووے نہیں حاجت روا ہوندا حضرت موسیٰ علیہ السلام بھی دعا پہ منگدے آن جیرے ویلے دو بچیاں دی بکریاں نو پانی پلایا نے چھان تلے بے کے تے عرض پہ کریں رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں بھجا ہویا فرعون دے ڈر کول مصر نو چھوڑ کے مدین دے پتن تے پہنچ گیا اللہ میری روٹی دا انتظام تو کریا جے کر میرے کول ہوندی تا منگن دی لوڑ کوئی نہیں اللہ مہربانی کر میرا واقع بھی کوئی نہیں وی مسافراں دا کوئی بھی متر نہیں بندا ہوندا مسافراں نال کہہ کے کرنی اعتبار بھی کوئی نہیں کریندا ہوندا اللہ ہن میں کہندے دروازے اُتے ونجاں پروردگارا اتھاں تا میرا شنا بھی کوئی نہیں اتھاں تا میرا واقع بھی کوئی نہیں اللہ اتھاں تا سکے سورے تے رشتہ دار بھی کوئی نہیں ہن میں تیرے دروازے تے جھولی پھیلائی بیٹھا اللہ رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں تیرے دروازے دا محتاج ہاں میری روٹی دا انتظام کریا اللہ دی تقدیر تو ہستی کھلوتی آئی میرا پیغمبر بنن والا تا روٹی بیٹھا مگ دے اللہ کریم نے روٹی دا بھی انتظام کر لیتا تے روٹی پکاون والی دا بھی انتظام کر لیتا سبحان اللہ اللہ کریم جو بے پرواہ تے غنی ہویا خیر عرض کرن دا مطلب ہے اللہ فرما دے لن ینال اللہ لحومہا ولا دماؤہا او قربانیاں کرن والے ہو اللہ کریم دے کول قربانیاں دا گوشت بھی نہیں پہنچنا ہوندا اللہ کریم دے کول خون بھی نہیں پہنچنا ہوندا گوشت تساں آپ کھاویں دیو رشتہ داراں نو بھیج چھوڑے دیو خون انہاں دا زمین دے اٹے وٹی ویندا ہوندا ہے اللہ ول قربانی دا گوشت جو نہیں پہنچدا تیرے کول قربانیاں دا خون بھی نہیں پہنچدا چمڑا بھی نہیں پہنچدا او تا مولوی جی ہونا گھنویں دن او بھی اللہ کریم دے کول تا نہیں پہنچدا اللہ پاکا جیرے ویلے گوشت بھی تیرے کول نہ پہنچے خون بھی تیرے کول نہ پہنچے چمڑا بھی تیرے کول نہ پہنچے ول قربانی کرن دا کیرا فائدہ تا نہ ہویا اللہ فرما دے نانا ولیکن ینالہ التقوی منکم میں اللہ کریم دے کول تواڈے دل دی نیت پہنچ دی ہوندی ہے اللہ لا کی ینالہ
التقوى منکم، جڑا تواڈے دل دے اندر تقوی موجود ہے، میں اللہ کریم دی رضا موجود ہے، اے پہنچدی ہوندی ہے میں اللہ دے کول۔ دیکھن قربانی دا جانور جڑا کوندا پیا ہے اللہ کریم دی رضا واسطے کوندا پیا کہ کوئی نہ، دل دے اندر اے تا نیت نہیں جے میں قربانی نہ کیتی تو شنا میرے تے گلاں کرے سن، قربانی نہ کیتی رشتہ دار گلاں کرے سن، ایڈا کھاندا پیندا بندہ ہے تے قربانی بھی نہیں کریندا، دل دے اندر اے نیت کوئی نہیں بندے دی، دیکھ جے دل دے اندر نیت اے ہووے تا قربانی کرن دا فائدہ ہی کوئی نہیں ہونا۔ حدیث شریف وچ آیا ہے رسول کریم فرمیندے ان اللہ لا ينظر الى صورکم واعمالکم، بے شک اللہ کریم میرے امتیوں تواڈیاں شکلاں نو نہیں دیکھدا ہوندا، اللہ تواڈیاں صورتاں نو نہیں دیکھدا ہوندا، اللہ کریم تواڈے عملاں نو نہیں دیکھدا ہوندا، ول اللہ دیکھدا کیڑی شے نو ہے، ولکن ينظر الى قلوبکم ونیاتکم، اللہ تواڈے دلاں نو تے تواڈیاں نیتاں نو دیکھدا ہوندا ہے۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم، پہلی شرط دا پتہ لگی ہے کہ بندہ جڑے ویلے قربانی کرے دل دے اندر اللہ دی رضا ہونی چاہیے، تے جڑے ویلے دل وچ اللہ دی رضا ہوئی، نبی علیہ السلام فرمیندے نا اللہ دی رضا واسطے بندہ جڑے ویلے چھری چلیندا ہے خون دا پہلا قطرہ زمین تے اجر ڈھاندا ہی کوئی نہیں، اللہ کریم خون دا قطرہ ڈھاون تے پہلے قبول کریندا ہوندا ہے جا، تے ہر وال دے بدلے اللہ نیکی بھی لکھیندا ہوندا ہے جا، اے تاں اے کہ دل وچ اللہ دی رضا موجود ہوئے ایک، تے دوجی قربانی قبول ہون دی شرط ہے کہ جڑے ویلے بندہ عمل کر کھلوے، عمل کرن تو بعد آکھے ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہ میں عمل تیری رضا واسطے کیتا ہے، میرا فخر کوئی نہیں وی، اللہ میری آکڑ کوئی نہیں وی، اللہ میرا غرور کوئی نہیں وی، اے عمل کرنا میرا کم ہے تے قبول کرنا تیرا کم ہے۔ تساں سارے بزرگ بھی تے میں بھی نال اساں رل مل کے نیک عمل کرنے شروع کرنے ہوں، نمازاں شروع کرنے ہوں، روزے تے حج شروع کرنے ہوں، وڈے تو وڈے بھی نیک عمل اساں کریں دے رہوں، لیکن خانہ کعبہ شریف بناون دے برابر دا وڈا عمل نہیں ہو سکدا۔ نبی علیہ السلام فرمیندن جیرے ویلے بندہ بیت اللہ شریف دے اوتے نظر سٹیندا ہے اللہ کریم دی رضا واسطے، نظر سٹن دی دیر ہوندی ہے اللہ سارے گناہ رحمت دے نال معاف چا کریں دے، رحمت دے نال اللہ کریم معاف چا کریں دے۔ نبی علیہ السلام فرمیندن جیرے ویلے حاجی بندہ ولاندا ہووے گھر وڑن تو پہلے حاجی تو دعا کرا کیتی کرو، کیوں کہ جیرا حاجی بندہ حج کر کے ولاندا ہوندا ہے وہ آندا پہ انشاءاللہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل دا قصہ آندا پیا ہے، ہاں او تے میں تیجی شرط بیان کرے ساں، حاجی جرے ویلے ولاندا ہووے گھر ونن تو پہلے دعا کرا گی کرو حاجی دے کول، کیوں رسول کریم فرمیندن راجا کا یوم ولدتہ امہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، حاجی جرے ویلے حج کر کے ولدے ایویں گناہاں تو پاک ہوندا ہے جویں جمدا بچہ گناہاں تو پاک ہوندا ہے۔ یہ اعتکاف خانے کعبہ شریف دے خالی طواف کرن دا اتنا ثواب ہے، خانے کعبہ شریف نو دیکھن دا ثواب ہے، جو بندہ گناہاں تو پاک ہوندا ہے تے خود خانہ کعبہ بناون دا کتنا ثواب ہو سی۔ حضرت ابراہیم تے
حضرت اسماعیل نوے پیو پتر بیت اللہ شریف بنے دے پین وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ حضرت ابراہیم علیہ السلام اٹھنا جڑے دے پین حضرت اسماعیل گارا آنے دا پیے ایک مستری بنا کھلوتا ہے ایک مزدور بنا کھلوتا ہے اللہ دے پیغمبر اللہ دا گھر بنے دے پین اللہ کریم دے گھر دی خدمت شرم نہیں ہاں آج تا شرم کرے نہیں ہے نا مسجد دی بہاری میں خان صاحب کیویں دیواں مسجد دی صفائی میں ملک صاحب کیویں کراں مسجد دی خدمت میں چودھری صاحب کیویں کراں آراں دی خادم وکھرا مقرر کرنا چاہیے ہاں حضرت ابراہیم تے حضرت اسماعیل شان والے جنہاں دی نسل وچوں 4,500 نبی اللہ کریم نے پیدا فرمایا 4,500 نبیاں دا ابا 4,500 نبیاں دا ڈاڈا پیغمبر اے مستری تے مزدور اللہ کام کریں دے پین اللہ دی گھر بناون واسطے تے جرے ویلے خانہ کعبہ بنایا انہیں وال دعا کریں دے نا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ بناونا ساڈا کام ہی قبول کرنا تیرا کام میں اللہ توفیق دے وے نا کل قربانی دی تا قربانی دی چھری پھیر کے آکھنے اللہ تیری رضا واسطے کیتا سے کرنا ساڈا کام میں قبول کرنا تیرا کام ہے بس دل وچ عاجزی ہوے فخر نہ ہوے ایک حدیث شریف سن گھنو تے وقت میں شروع کراں قصہ حضرت ابراہیم حضرت اسماعیل دا مسند احمد وچ حدیث ہے نبی علیہ السلام فرمائیں ایک بندہ بنی اسرائیل وچ 500 سال تو نہیں اللہ کریم دی خالص رضا واسطے عبادتاں کریندا رہی ہے تے ول اللہ کریم دے دربار وچ دعا منگی صلو میں گھر بار چھوڑ کے تیرے ہیلے تے ویندا پیاں اپنے بیوی تے بچوں تے گھر بار نو چھوڑ کے تے ٹر پیے جر ویلے پہنچے کنارے دے اتے کشتی تیار ہی سوار ہو گئے نبی علیہ السلام فرمینے ویندیاں سمندر دے اندر ایک جزیرہ نظر آیا اسے جزیرے دے اتے بندے نے ڈیرا چلا جائے تے اللہ کریم دی عبادت کرنا شروع کر لیتی 500 سال تو نہیں بندہ خشکی دے جزیرے تے اللہ کریم دی عبادت کریں دا رہی ہے اللہ دی رضا واسطے اللہ کریم نے انار دا درخت پیدا چا کیتا ہے اپنی قدرت نال اللہ کریم ایک انار انہوں کھواوے تے اللہ مٹھا پانی دا چشمہ بھی جاری کر لیتا ہے ایک پیالہ پانی دا بھی روز پی گھندائی یا خوراک 500 سال تو نہیں رہی اللہ کریم دی عبادت کیتی رکھیے تے جر ویلے موت دا ٹائم نیڑے آئے دعا منگیے نبی پاک فرمیندے دعا پیا کریں دے نیک بندہ اللہ موت دا ٹائم نیڑے آ گئی میں دعا کریں نا جو میری موت سجدے بھی چاونی چاہیے دیئے چنگی موت ہے یار اللہ دی قسم ہے او بندے بھی اساں ڈٹھن جنہاں نو ٹی ویاں دیکھ دے ہوئے موت آئی رب کعبہ دی قسم قید آباد دی سرزمین تو ون کے پوچھو بندے گوائن او بندے بھی مارے گئے نو انہاں تے بھی موت ہے جنہاں نو بدکاری کرے دے ہوئے اگلا مار سٹے اسے حال دے اندر موت ہے اے بری موت ہے اللہ کریم تو نیک موت دی دعا کیتی کرو اللہ کریم چنگی موت عطا کرے تا نبی علیہ السلام فرمے دیاں بخاری شریف وچ لفظ ہے پین
وددت انی اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل. نبی پاک فرمائیں میرے دل دی خواہش ہے میں اللہ دے رستے تے شہید کیتا ونجاں ود جیندا کیتا ونجاں ود شہید کیتا ونجاں ود جیندا کیتا ونجاں ود شہید کیتا ونجاں ود جیندا کیتا ونجاں. اللہ میں کو جیندا کریندا نہ تھکے تے میں گردن کٹیندا نہیں تھکدا. جنگی موت ہے نا شہادت دی, لیکن لفظ یاد رکھے رسول کریم دے اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل. میں قتل کیتا ونجاں شہید کیتا ونجاں ود جیندا کیتا ونجاں قتل کیتا ونجاں ود جیندا کیتا ونجاں. اگر موت تو بعد پیغمبر دا اے وجود جیندا ہوندا تا دوبارہ جیندے کرن دی لوڑ. بخاری شریف دی حدیث ہے. سادہ عقیدہ الحمدللہ اللہ دے قرآن تے نبی دے سچے فرمان دے مطابق ہے کہ موت تو بعد اے وجود جیندا نہیں ہوندا. جے موت تو بعد دنیا والا وجود جیندا ہوندا تے نبی پاک نو اے دعا منگن دی لوڑ کوئی نہیں کہ میں شہید تھیواں ود جیندا کیتا ونجاں ود شہید تھیواں ود جیندا کیتا ونجاں. ساڈا اللہ دے قرآن دے مطابق تے نبی سونے دے سچے فرمان دے مطابق عقیدہ ہے ان اللہ یبعث من فی القبور. جڑے قبراں وچ دفن کیتے گئے اللہ قیامت لیوار جیندا کرے سی. خیر ساڈے استاد شیخ التفسیر والحدیث حضرت مولانا عبد الغنی صاحب رحیم یار خان والے رحمت اللہ تعالی علیہ انہاں نو بھی سجدے وچ موت آئی ہے. زبان دے اوتے لفظاں انہاں دے توفنی مسلما والحقنی بالصالحین. اللہ میں کو موت دیویں تا مسلمانی دی حالت وچ ہوواں. اللہ میں کو نیک بنداں دے نال شامل چا کر. حضرت یوسف علیہ السلام علی دعا پڑھتے پائیں اللہ دا قرآن زبان تے آئی سجدے دے اندر موت آ گئی ہے. ساری جماعت دے شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالیٰ نے انہوں نے بھی قرآن دی تلاوت سن دے ہوئے موت آئی ہے. اے چنگی موت ہے. اللہ کریم چنگی موت نصیب کرے, بری موت تو اللہ بچا کے رکھے. او جے بندے بھی مردن مردے ٹائم جنہاں نو کلمہ بھی نصیب نہیں ہوندا زبان وچ اور لفظ پہ نکل دے ہوندے نا. جنگ دے وچ ایک بندہ فوت تھی من لگا اگلے کلمہ پڑھ دے ان اودی زبان وچوں نکلدا ای حکا حکا حکا. حکے دا جو زیادہ شوقین نہیں حکا کریندے موت آ گئی ہے. کراچی وچ بندہ مرن لگا لوگ کلمہ پہ پڑھ دے نو کہ کتا کتا ویئر از مائی ڈاگ میرا کتا کتھاں گیا. کتا کریندے موت آئی جو کتیاں دے نال جو پیار آئی. اے بری موت ہے. چنگی موت ہے جو توحید تے موت آوے تے کلمہ پڑھ دے ہوئے موت آوے. فرشتے جڑے ویلے روح گھن کے ونجن اللہ دے دربار جی گواہی چا دیویں اللہ کریم کلمہ پڑھ دے ہوئے بندے نو موت آئی. خیر او بندہ دعا کریں دے اللہ موت میری آوے تا سجدے دے اندر. نبی پاک فرماندے نے سجدے دے اندر بندے دی موت آئی ہے. اللہ نے اج تو نہیں اوندا وجود محفوظ رکھا ہوا ہے جزیرے دے اندر. فرشتے جڑے ویلے آندے نے زمین آسمان تے اوندے وجود دے کول گزر دن تے پوچھ دین پروردگار وجود پیا ہوئے. اللہ کریم دسیں دے جو سجدے دے اندر موت دی دعا کیتی اس دہاڑے قیامت دے ہر بندہ اپنی قبر وچ اٹھی سی. اللہ کریم دا وجود جزیرے وچ زندہ کر کے اٹھے سی. خیر قیامت دے میدان جڑے ویلے پیش ہو سی او بندہ اللہ کریم فرمے سی او میرے فرشتے ہو اے 500 سال تو نہیں میری رضا واسطے کلے جزیرے دے اندر عبادت کرے دا رہ گئی ہے. آج میں اللہ کریم دا فیصلہ میری رحمت دے نال اینو جنت گھن ونجو. نبی پاک فرمیندے نا بندے دے دل وچ خیال آسی آج میں اللہ دی رحمت نال جنت ونجاں ود 500 سال دی عبادت دا کیڑا فائدہ.
اج جے کر میں اپنی عملہ دے نال جنت نہ ونجاں اللہ دی رحمت نال جنت ونجاں والے دی محنت کیوں کریں داریاں پورے کیوں کریں داریاں راتی جگراتے کیوں کٹن اللہ کریم دی رضا واسطے میں نمازاں کیوں پڑھیاں بس جیرے ویلے ایو خیال آسی اللہ فرشتہ نو فرمے سی او فرشتے ہو میری رحمت دے نال جنت نہیں ونجنا چاہندا اپنے عملاں دے زور نال ونجنا چاہندا ہے لے ونجو اینو جہنم والے پاسے تے فرشتے نب کے جڑے ویلے کھڑے دے پے حسین جہنم والے پاسے نبی پاک فرماندے نا اجڑ 500 سال دے فاصلے تے جہنم دور ہو سی سیک جرے ویلے لگ سی بندے کو تے آکسی حال وے بڑا تسا لگ گیا ہے فرشتے او کیرے پاسے میں نو گدی ویندے او کچھ پانی دا تا انتظام کروا نبی پاک فرمیندن ایک پانی دا پیالہ پکڑ کے فرشتہ جرے ویلے دیون لگ سی آکسی حال وے بڑا تسا لگے میں نو پانی پلا فرشتہ آکسی نا پانی دا پیالہ تینوں تا ملنا ہے کہ پہلے 500 سال دی عبادت سانو دے جیری اللہ دی رضا واسطے کیتی آوی نبی پاک فرمیندن بندہ سی گھنو چا یار 500 سال دی عبادت تسے تو مرداں پانی دا پیالہ تا پلاؤ لیکن جیرے ویلے پانی دا پیالہ پیسی تا بھڑکی زیادہ لگ ویسی آکسی ہور پانی میں نو پلاؤ فرشتے ہور پانی دا پیالہ گوں کرے سن آکسی حال وہی میں نو دیو پانی دا پیالہ نبی پاک فرمیندن فرشتے آکھ سے نا اتھا تا ایک پیالے دی قیمت 500 سال دی عبادتیں کڑ 500 سال دی عبادت تے ہور 500 سال دی عبادت کتھوں گھناوے او تا 500 سال علی عبادت پہلے پیالے دے بدلے دتی بیٹھا آئی اے ہون خیالہ سے دھال ہوئے میری 500 سال دی عبادت تا پانی دے پیالے دی قیمت دے برابر آئی تے میں کیرے فخر دے اتے عملہ نال جنت ونجنا چاہنا ہم فٹ خیالہ سی حال ہوئے واقعی اج میں جنت ونجن واسطے اللہ دی رحمت دا محتاج ہاں جیرے ویلے دل وچ تبدیلی آسی اللہ کریم فرماسی فرشتیوں بس اسائیں دے دل نو سیٹ کرنا ہا ہن دل سیٹ ہو گیا ہے ہن لے ونجو اینو جنت والے پاسے گل کرن دا مطلب ہے بندے نو اپنے عمل دے اوتے فخر نہیں کرنا چاہیدا اللہ کریم دی رحمت دی امید رکھنی چاہیے کام بندے تا اللہ کریم دی رحمت دے نال لیکن رحمت دی امید تاں کرے سی بندہ جو دل پہلے صاف ہوئے تے جے کر بندے دا دل صاف نہ ہویا اپنے عملہ تے ناز کیتی رکھے قطن اللہ کریم قبول نہیں کرنے حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ نے فرماندن کعبے گیوں تے کہ پھل پائیوں سکھائیوں ہنر بازی ہو کعبے گیوں تے کہ پھل پائیوں سکھائیوں ہنر بازی ہو تسبیح ہاتھ وچو پکڑ مسلح تے بنیوں پاک نمازی ہو سادہ کپڑے گل وچ پاویں تے آکھن سب حجازی ہو جب تک سینہ صاف نہ ہووے باہو رب کدی نہیں ہوندا راضی ہو ایویں تا اللہ کریم دی رضا نہیں ملدی ہوندی جیرے ویلے بندے دا دل صاف ہوئے تا اللہ کریم راضی تھیندا ہوندا ہے حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ نے فرماندن جے رب ملدا ناتیاں دھوتیاں تا ملدا ڈنڈا مچھیاں ہو جے رب ملدا ناتیاں دھوتیاں تا ملدا ڈنڈا مچھیاں ہو تے جے رب ملدا لمبیاں والا تا ملدا بھیڑاں سسیاں ہو تے جے رب ملدا
رات نو جاگیاں تا ملدا کالو کڑچیاں ہو تے جے رب ملدا جتیاں ستیاں تا ملدا ڈانداں خسیاں ہو انا گلاں رب نہیں ملدا بہو انا گلاں رب نہیں ملدا بہو رب ملدا دلاں ہچیاں ہو دل بندے دا صاف ہوئے تا اللہ کریم ملدا ہوندا ہے عمل کرن تو بعد بندہ کہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم تو قربانی دیاں شرطاں ذکر چا کیتیاں پہلی شرط اللہ دی رضا ہونی چاہیے دوجی شرط قربانی کرن تو بعد فخر نہیں ہونا چاہیے تے قربانی قبول ہون دی تیجی شرط کہ عمل کریں دا پیے حضرت ابراہیم علیہ السلام والا تا پہلے اس عمل تو عقیدہ حضرت ابراہیم والا ہونا چاہیے اگر عقیدہ حضرت ابراہیم علیہ السلام والا کوئی نہیں تا قربانی والا عمل کرن دا بھی فائدہ اے جڑیاں پہلیاں دو شرطاں نا اے تا سارے بندہ جو موجود ہونیاں تقریباً جڑے قربانی کریں لیکن جیری اے تیجی شرط ہے نا بڑے بڑے بنداں دے ہاں اتھا حل ویندے اللہ کریم فرماندے میرے پیغمبر میں اللہ کریم تینو دساں حضرت ابراہیم علیہ السلام دا حال اللہ کریم نے سورۃ النجم دے اندر ایک جملہ بولے ہے رب کائنات فرما دن حضرت ابراہیم علیہ السلام دے بارے وچ کہ جیاں پیغمبر ای اللہ اور رب کائنات فرما دن ام لم ینبا بما صحف موسیٰ و ابراہیم الذي وفا او پیغمبر حضرت ابراہیم علیہ السلام کہ جیرا وعدہ بھی اللہ کریم نال کیتا ہے حضرت ابراہیم کڈ نہیں لگن دتی ہر وعدہ اللہ نال کیتا ہویا پورا کر لکھایا حضرت ابراہیم علیہ السلام نے کیوں کہ دل دے اندر ساریاں نالوں زیادہ اللہ کریم دا پیار موجود ہے ہاں مت اے سمجھے پے اولاد نال پیار کرنا مننے کوئی نہ والدین نال پیار مننے کوئی نہ دنیا نال پیار مننے کوئی نہ انہاں چیزاں دا پیار تا آپ اللہ کریم نے دل وچ پا چھوڑے اللہ نے قرآن دی سورۃ آل عمران وچ فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ بیویاں دا پیار بھی اولاد دا پیار بھی سونے دا پیار بھی چاندی دا پیار بھی آلہ سواری دا پیار بھی جانوراں دا پیار بھی فصلاں دا پیار بھی کنکاں تے مجیاں تے چاولاں دا پیار بھی میں اللہ کریم نے آپ انسان دے دل وچ پایا لیکن بندہ خیال کرے جڑے ویلے انہاں دا مقابلہ میں اللہ دے پیار نال آویں انہاں دے پیار نو قربان چا کرے پر میں اللہ دا پیار چھوڑن دی گنجائش حضرت ابراہیم کیویں پیار قربان کیتا ہے جیرے ویلے اپنے ابے نو آکھن لگے نا یا
أبدي لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یسمع فعل فاعل جملہ فعل یا نکرے دے حکم وچ ہوندا ہے مد تحت نفی جرے ویلے آویں نکرا تحت نفی آ گیا حضرت ابراہیم اپنے ابے نو آدن اے میرا پیارا ابا جنہ دی تو پوجا پیا کرے نے لا یسمع او کہندی بھی نہیں سن دے جملہ فعلیہ تحت نفی جملہ فعلیہ تحت نفی نکرے دے حکم وچ آ کے لا یسمع کہندی بھی نہیں سن دے کچھ بھی نہیں سن دے ککھ بھی نہیں سن دے کہیں ویلے بھی نہیں سن دے کہیں بولی وچ بھی نہیں سن دے کہ انداز نال بھی نہیں سن دے دوروں بھی نہیں سن دے نزدیکوں بھی نہیں سن دے لا یبصرو کہنو بھی نہیں دیکھ دے کہیں ٹائم بھی نہیں دیکھ دے کوئی حال بھی نہیں دیکھ دے کہیں جھاتو بھی نہیں دیکھ دے کسے شکل نال بھی نہیں دیکھ دے لا یغنی انک شیئا ککھ بھی نہیں کر سکدے کچھ بھی نہیں کر سکدے کہندا بھی نہیں کر سکدے کہیں ٹائم بھی نہیں کر سکدے ابا نہ او سمیع نہ او بصیر نہ قدیر نہ سن سکدے نہ دیکھ سکدے نہ کچھ کر سکدے نہ اللہ دی عبادت کر جڑا سنن والا بھی کرن والا بھی دیکھن والا بھی اراغب انت عن آلہتی یا ابراہیم اچھا مینوں کے پتہ ہے جو گھر وچ وہابی پیدا تھی گئے ایک اللہ دی قسم ہے میں منڈی بہاؤالدین اس بندے نال ہی ملاقات کر رہا ہوں جنوں والدین گھروں کڈ چھوڑے توحید دی وجہ تو نکل ون ہے وی نابینا دے وچ ایک بچہ ہے کتاباں پڑھدا پہ کامران اس دا نام ہے راجے بازار والدین گھروں کڈ چھوڑے نکل ون وہ بیچارہ ایک مسجد دے اندر ڈیرا لایا ہوئے تھے کتاباں دی تعلیم حاصل پیا کریندا ہے انہاں کہ نکل ون یا عقیدہ چھوڑنا پوسی یا گھر چھوڑنا پوسی اس آکھے اللہ توحید سینے چ پا دتی ہے کامران آکھن لگا گھر نو چھوڑ سکدا والدین نو چھوڑ سکدا توحید چھوڑ سکدا آزاد کشمیر دا ایک طالب العلم حبیب الرحمان او میرے نال پڑھدا رہی آئی آکھن لگا والدین مینوں گھروں کڈ چھوڑے یا توحید چھوڑ یا گھر چھوڑ تے والدین نو چھوڑ اکے گھر چھوڑ کے ہن مدرساں دے وچ ودا پڑھدا الحمدللہ اللہ دی مہربانی ہے ٹکر پانی لب پوندے اللہ کریم کہندا محتاج نہیں کیتا ہویا اور حبیب الرحمان رو کے آکھن لگا کہ کم از کم 5-6 سالاں تو بعد میں گھر گیا تاکہ والدین دا تے میں پتہ کر رہا جیرے ویلے 6 سالاں تو بعد میں گھر دے دروازے دے بارو کھلو کے انہیں دروازہ کھولے سامنے بیٹھا ہویا والد تے والدہ تے والد پرو ڈٹھے بھئی آندہ پہ 6 سالہ تو بعد پتر آکھن لگا خبردار میرے گھر جلت نہ رکھیں آدھے اللہ دی ذات دی قسم کر کے توانو آدھاں وہ میرے نال پڑھدا رہی حبیب الرحمان کہ جیرے ویلے دروازے تے اتے کھلوتا ہم تے والد گل کی تھی 6 سالہ تو بعد گیا ہویا خالی چہرہ دیکھن واسطے گیا ہم 2-4 متا مٹھیاں گلاں چا کرن میرا مسئلہ سن کے متا قبول چا کرن والد آقا لت نہ پیا رکھے ورنہ لتاں تروڑ دے ساں 6 سالہ تو بعد گیا ہویا انہیں یار واپس آ گیا کئی سال گزر گئے اج تک نہ گیا معمولی گل نہیں سانو تا بڑی بڑی مسئلہ توحید آ گیا نا سوکھا جیاں حضرت ابراہیم نو جرے ویلے ابے آقا لئن تنتہ لأرجمنک بہجرنی ملیہ جے کر تو مسئلہ بیان کرن تو بحث نہیں ہے ہر ویلے مسئلہ جو سن دے کوئی نہیں ہر ویلے مسئلہ جو دیکھ دے کوئی نہیں کچھ نہیں کر سکدے اپنی قبر تو مکھی نہیں اڑا سکدے یہ ودتے مسئلہ کیتا لارجو مننا کا پتھر مار مار میں تینوں سنگسار جا کرے ساں ہن نکل ونج میرے گھر وچوں حضرت ابراہیم پیو دا پیار چھوڑی ویندن اللہ یار دے پچوں جڑے ویلے دروازے دے باہر لت رکھیے اے پیو نو چھوڑنا کوئی معمولی مصیبت
طاقتاں کوئی نہیں ہاں تکلیفاں برداشت کرنیاں پوندیاں آ تلا گنگ ٹر سگھر دی سرزمین اتے حضرت مولانا عبدالرؤف بچھالوی رحمت اللہ تعالی علیہ حضرت مولانا حسین علی دے شاگرد سگھر دے اندر اللہ کریم دا قرآن بیان بیٹھے کریں دینا نال قاضی شمس الدین رحمت اللہ علیہ دی صدارت آئی تے سگھر دا بہو وڈا زمیندار بہاولدین مارد پتھر مولانا عبدالرؤف دے متھے دے اتے آ کے جڑے نے پتھر لگ گئے خون دی دھار نکلی مولانا عبدالرؤف دی سارا قرآن میز تے رکھو یا خون دیاں دھاراں دے نال رنگین تھی گئے تے مولانا عبدالرؤف نے جھولی سامنے چا کیتی ہے ساری جھولی خون نال بھریج گئی ہے جڑے بندے وچ موجود انہوں نے مینوں واقعہ سنایا مولانا عبدالرؤف نے رو کے لہو نال جھولی بھری دی پئی ہے دھار وگدی پئی ہے متھے وچوں اتو تے منہ کر کے آدن اللہ طائف والی سنت ادا ہو گئی ہن ہدایت دا فیصلہ فرما دے بس قبولیت دا ٹائم آئی وہ بہاولدین زمیندار جیرا پتھر مارن والا ہی مولانا عبدالرؤف نو خون نال قرآن رنگین کراون والا ہی جولی خون نال بھرواون والا ہی کچھ مدت گزری دل وچ انقلاب آئے ہکو توحیدیاں دا دشمن ہی کہیں ٹائم تے وہ بہاولدین انقلاب آیا توحیدیاں دا پروانہ بن گیا اج تک اولاد موحد ہے اے دل تبدیلیاں اللہ پیدا کریں دے انسان گھبراوے نہیں جیرے ویلے بوئے دے باروں لت رکھیے تے پیو پوچھ دے پترا اپنا پتہ تا دسی ونج میں کتھاں آ کے تیرے نال ملاقات کراں حضرت ابراہیم جواب نے انی ذاہب الی ربی سیہدین سورۃ الصافات 23 سپارہ آیت نمبر 99 او میں ابا پوچھنے جو کتھاں ویندا پیئے میں ابی نو چھوڑ کے ربی والے پاسے ویندا پیاں اب دا پیار چھوڑ سکدا رب دا پیار نہ چھوڑ سکدا جڑے دل وچ رب دا پیار آوے اونوں اب دے پیار دی لوڑ باقی نہیں راندی او میرا پترا تیرا جو واقف کوئی نہیں بادشاہ نال بھی تیری ٹکر لگی ہوئی ہے قوم نال بھی تیری مخالفت ہے محلے دار بھی تینوں دیکھ نہیں سکنے ہر کہہ نال جو تیرا مسئلہ دا رولا ہوندا ہے ویسے کیرے پاسے سیہدین ابا رستاں دی فکر تو نہ کر اے جری ذات دے پیار دے پچھو چھوڑ کے ویندا پیاں آپے رستاں دا انتظام بنا دے سی اللہ اللہ انسان گھبراوے نہیں مولانا ظفر علی خان اگدہ یہ ہے پہچان خاصان خدا کی ہر زمانے میں یہ ہے پہچان خاصان خدا کی ہر زمانے میں کہ خوش ہو کر خدا ان کو گرفتار بلا کر دے علامہ اقبال دے تکڑا تھیوں بندہ اکابی روح جب بیدار ہوتی ہے جوانوں میں نظر آتی ہے ان کو اپنی منزل آسمانوں میں گھبرا نہیں ہو بندہ جب اس انگارے خاکی میں ہوتا ہے یقین پیدا تو کر لیتا ہے یہ بالوں پر روح الامی پیدا تم دیے باد مخالف سے نہ گھبرائے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے گھبرا نہیں ہو بندہ کہ میں اللہ کریم والے پاسے ویندا پیاں ہن رو کے دعا کرے نے پروردگارا رب ہب لی من الصالحین اللہ نیک اولاد عطا فرما پروردگار تیرے کول منگدا پیاں حضرت ابراہیم اولاد اللہ کریم تو منگی سادہ کیرا قصور ہے
ساری جماعت دا کہڑا قصور ہے؟ اشاعتو توحید و سنت دی کیڑی غلطی ہے؟ نوجواناں نے توحید و سنت دی کیڑی غلطی ہے؟ اساں وی تیو اعلان کرنے ہیں عمل قربانی والا کریں دے پیو، عقیدہ بھی حضرت ابراہیم علیہ السلام والا بناؤ چا، جے کر قربانی والا عمل حضرت ابراہیم دا قبول کراونا نے، حضرت ابراہیم دا عقیدہ رب ہب لی من الصالحین، اللہ اولاد تو عطا فرما، دیون والا تو ہے۔ جڑا بندہ اللہ کریم کول اولاد منگے اوندا عقیدہ تا حضرت ابراہیم نال ملدا ہے، تے جڑا خدا کول نہ منگے اوندا عقیدہ حضرت ابراہیم نال نہیں ملدا۔ مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے، مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے، اللہ کریم دی مرضی۔ ہاں یار مسلمان نو مسئلہ سمجھ نہ آوے، ہندو نو ہی مسئلہ سمجھ آ گیا ہے۔ او آدھے دادو خلقاں تو باولی تے قبراں پوجن اوت، اوت دا معنی بے وقوف، ہندی بولی ہے نا، اپنے آپ نو آکھدا ہے دادو خلقت باولی تے قبراں پوجن اوت، وہ تو مارے موت کے یہ ان سے مانگے پوت، وہ تو مارے موت کے یہ ان سے مانگے پوت۔ تے جرا سکھاں دا ورکائی گرو نانک انہوں بھی مسئلہ سمجھ آ گیا، آکھدا ہے دو موتوں سے پیدا ہو کر نام رکھایو پوت، دو موتوں سے پیدا ہو کر نام رکھایو پوت، رام کی پوجا مول نہ کیجو ویسا موت کا موت۔ اللہ اللہ، بڑا ذوق چاہیے سمجھن واسطے۔ خیر اللہ مہربانی کر اولاد عطا فرما۔ اللہ کریم نے اولاد عطا فرمائی حضرت اسماعیل بی بی ہاجرہ وچوں۔ کچھ مدت تو بعد اللہ کریم فرمانے نے چھوڑا میرا پیغمبر اپنی بیوی ہاجرہ نو تے اپنے پتر اسماعیل نو۔ امام بخاری نے طویل حدیث ذکر کی تھی بخاری شریف وچ، بالکل جنگل بیابان وچ حضرت ابراہیم جڑے ویلے چھوڑ کے آندے پین کچھ کھانا پانی بھی نال تو شادان وچ حوالے کر کے جڑے ویلے ٹرے آندے نا، بخاری شریف وچ لفظ حضرت بی بی ہاجرہ پہ پوچھ دیے اے میرے سر دا تاج اللہ ہمارا کا بہذا، اے دسی ون اللہ دا حکم ہے جو چھوڑی وینے اپنی مرضی نال تا نہیں چھوڑی ویندا۔ حضرت ابراہیم علیہ السلام آدن ہاں نام اللہ دی مرضی نال چھوڑی وینا۔ بخاری شریف دے لفظ اللہ کریم دے پیغمبر حضرت ابراہیم نو بی بی ہاجرہ کھن لگی اذ اللہ یزینا، مد لگا ون اللہ کریم دے حوالے کر کے ساکوں جڑے اللہ دا حکم من کے چھوڑی وینے اللہ کریم سانو ضائع نہیں کرنا۔ کتنے تک پانی تک گیا؟ جنگل بیابان سنسانے، پانی جن ویلے مکے حضرت اما ہاجرہ نے دوڑنا شروع کر لیتے پانی دے انتظام واسطے۔ دیکھ دیا پاسوں متا کوئی چشمہ ہوئے، بس این پہاڑی تے چڑھ گئی جھاتی مرے دیئے متا کوئی چشمہ نظر آوے، بل بھج کے این پاسے آ گئیے ہک جاتے قرار بھی نہیں پیاندہ مہاجرانو دوڑ دی پئیے متا پانی میں نو نظر آوئیے تے پانی دا چلو بھر کے اپنے تسے پتر نو پلا چونا لیکن پانی نظر نہیں پیاندہ۔ اللہ کریم دی تقدیر تو حسدی کھلوتی ہے تے دے بھجن نال کم نہیں بڑھنا، حضرت ابراہیم دی کھری مارن نال کم
کام بن ونجنا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام لیٹے پین معصوم بچے تے جڑے ویلے معصوم بچہ تاسی وجہ تو کھریاں پیا مرندے زمین اتے، اما نے دوڑ لئی ہوئی صفا مروا دے اتے، حضرت اسماعیل کھری ماری، اللہ کریم فرمایا ون جبرائیل کھری مارنا حضرت اسماعیل دا کام ہے، تو ون کے پر مار کے چشمہ جاری کر، اویں چشمہ جاری تھی وے جویں حضرت ایوب واسطے جاری تھیا۔ ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب۔ حضرت ایوب نے بھی کھری ماری، اللہ دے حکم نال پانی دا چشمہ جاری تھی گیا ہے، جڑا اللہ کریم چشمے جاری کر سکدے حضرت ایوب واسطے، حضرت اسماعیل معصوم دی کھری نال بھی چشمے جاری کر سکدے، جڑے ویلے کھری لگی حضرت اسماعیل دی پانی دا چشمہ پھوٹا ہے۔ حضرت ایوب والا چشمہ تا ایوب نال خاص ہے، انہاں دا او پیندے گئے تے اندر دی بیماری ختم، دھاندے گئے تے باہر دی بیماری ختم، پر حضرت اسماعیل دی کھری نال جڑا چشمہ جاری ہوئے، اللہ نے حضرت اسماعیل نال خاص نہیں بنایا، قیامت تونی لوگ پانی پیندے ونجن اللہ شفا عطا کریں دا ویسی۔ نبی علیہ السلام فرمایا نا زمزم شفاء لما شرب لہو، جڑی بیماری واسطے بھی پیتا ونجے زمزم، اللہ کریم نے کافی ساریاں دھاتاں وچ رکھیاں، سونا بھی وچ، چاندی بھی وچ، لوہا بھی وچ، پتل بھی وچ، سکہ بھی وچ، تراما بھی وچ، اللہ کریم نے دھاتاں وچ رکھ دتیاں آب زمزم وچ، مندا پیندا ونجے اللہ بیماریاں دا انتظام آپ کریں دا ویسی، آپ علاج کریں دا ویسی۔ اے بھی سن دے راندے ہو حاجیاں کول کھلو کے جے ویلے زمزم پینن، پیونا بھی رج کے پوندا ہے، بندہ کھلو کے زمزم جے ویلے رج کے پیندا ہے، رج کے پیون تو بعد ذرا ہٹن دی کوشش کریں دے سارا پانی ہضم۔ اتھا بندہ ذرا جیاں پانی پیوے چا زیادہ برداشت نہیں کر سکدا، جتنا رج کے پی قدم پچھو تے کریں دن حاجی آدن اللہ دی قسم سانو پتہ نہیں ہوتا بھئی پیتا حصے کی کون اللہ۔ قیامت تک اللہ کریم نے فیض جاری کر دیتا ہے، حضرت اسماعیل دی کھری نال جرا پانی جاری ہوئے، گویا کہ حضرت اسماعیل جرا پانی پیتا اے حضرت اسماعیل دا طریقہ جاری ہو گیا ہے، تے حضرت اما حاجرہ جری بھجدی رہی ہے، اللہ کریم نے او بھی سنت جاری کر دیتی حاجیاں واسطے، اگر بیت اللہ شریف دا طواف کرو صفا مروہ دی دوڑ بھی نال نہیں کرو، تے مکے دے مشرکاں نے کہ کیتے صفا پہاڑی دے اوتے بت چ رکھا جاندا نائی اصاف، تے مروہ تے جڑا بت رکھا نے اوندا نائی نیلا۔ اے اصاف تے نیلا اصل وچ مرد تے عورت ہیں، انہاں ظالماں نے خانہ کعبہ شریف دے اندر غلط کام کرن دی کوشش کیتی، اللہ انہاں دے وجود نو پتھر بنا دیتا۔ مفسرین لکھ دے نا کہ اصل تا غلط کام کرن دی کوشش انہاں کیتی تے اللہ وجود پتھر بنائے، بعد نسلاں جڑیاں آئیاں انہاں کہ کیتا اصاف نو چ رکھا صفا دے اوتے تے نیلا والے بت نو چ رکھا مروہ دے اوتے، انہاں دی پوجا شروع کر دتی۔ اللہ کریم نے جڑے ویلے مکہ فتح نبی علیہ السلام دے ہاتھوں تے فرمایا، نبی علیہ السلام نے بتاں نو مٹا دیتا ہے، تے مسئلہ شروع تھی گیا جو صفا مروہ دی دوڑ لو۔ مسلمانہ دے دل وچ خیال آئے کہ پہلے تے تھا بت موجود ان تے بتاں دی پوجا تھی دی آئی، اسا صفا مروہ دی سائی کی تے دوڑا لائیاں، سات چکر لے متا ایویں نہ ہوئے سادے ذمے بھی گناہ لگ ونجے، کیوں جو اگے جو مکے والے ایویں طواف کریں دین انہاں دا، مکے والے پوجا کریں دین انہاں دی، اے جو بتاں دیاں جھائیاں ہن متا ساری سائی کرن نال سانو گناہ ہوئے۔ اللہ فرمایا نا نا میرا پیغمبر اعلان کر،
ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم. صفا پہاڑی بھی اللہ دی نشانیاں وچوں نشانی ہے، مروہ پہاڑی بھی اللہ دی نشانیاں وچوں نشانی ہے. جڑا بندہ حج کرے، جڑا بندہ عمرہ کرے تے صفا مروہ دیاں دوڑاں لاوے، کوئی گناہ اس نو نہیں ہونا. اے نہ سمجھے جو پہلے بتن متا ہن میں جو دوڑاں لاواں تے اللہ گناہ نہ ذمہ لا دے، آہاں گناہ نہیں تھی ہونا. خیر بی بی ہاجرہ نے جڑی دوڑ لئی، اللہ نے حاجیاں تے عمرہ کرن والیاں واسطے طریقہ جاری کر دیتا ہے. آب زمزم حضرت اسماعیل دی کھری نال جاری ہویا، اللہ کریم پیون والا طریقہ جاری کر دیتا ہے. حضرت اسماعیل وڈے ہوئے وقت حضرت ابراہیم نال ملاقاتاں ہویاں تے جڑے وڈے ہوئے تے حضرت ابراہیم آکھن لگے لما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى. توجہ ہے، خیال کرے. جیرے ویلے بھجن درکن دے قابل ہوئے حضرت اسماعیل علیہ السلام. قانون اے ہے دنیا دا کہ جرا او نکا جرا بال ہوئے نا چھوٹا اوکا تا پیو دا پیار اس لے اتنا نہیں ہوندا. قانون ہے. تسا میرے کول دلیل پوچھو تا میرے کول دلیل نہیں دلائل. دلائل ہاں ایک نا کی میں بھلا اچھا ایک سناواں چاہ. آمن نہ جرے ویلے ملک صاحب ہونا چودھری صاحب ہونا تے گھر والی آکھیں ذرا بال نو چاہ میں بہاری دیونی ہے، روٹیاں پکاونی ہیں، بھاجی پکاونی ہے، بال نو چاہ لازا چاسی میں صدقے ونیاں اوئے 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 اے سارے کپڑے پلیت کر سڑنے. آپ چاہ بے میں بھئی روٹیاں پکاونے، بھئی روٹیاں پکے بھاویں نے میرے کو نہیں بھی چویندہ. دیکھ تو صحیح میں لگے ہوئے کپڑے تے سارے خراب تھی گئے، کپڑے بدلاونے پہ گئے. میں نہ چاہتا گھن اس لئے ماں دا پیار زیادہ ہوندا ہے تے پیو دا پیار زیادہ اتنا. جے کر پیو دا پیار اس لئے زیادہ ہوندا تا کپڑیاں دا خیال نہ کریا، معصوم بچے دا خیال کریا. ادھے ہاں آپ سنبھال او ودھاں نال چلیں دیئے. سردیاں دا جڑے ویلے موسم ہووے تے بسترے نو خراب چا کرے معصوم بچہ، ماں آپ سنے پاسو سمدیے بال نو سکے پاسو سمیں دیے تاکہ سنے پاسو سمایوں ساری رات روندا راسی، بال نو ندر کوئی نہیں آونی. آپ تا جگراتاں کٹیں دیے، بچے دا خیال پہلے کریں دیے. اس لئے ماں دا پیار زیادہ ہوندا ہے تے پیو دا خور خور کریں دا پہ پیو نو پرواہ. قانون ہے. تے جیر ویلے بال تھی ونجے نا وڈا اس لئے پیو دا پیار زیادہ ہوندا ہے. کیوں جو ماں نو کھپیندا ہے کہیں ویلے ہکشا ہاتھ مرے سی، کہیں ویلے کٹوی ویٹ چھڑے سی، کہیں ویلے بھانڈا بھان چھڑے سی. او یادی با نکلے پیو آوے تے اندے نال ونجیا بازار میدی جان چھوڑے کٹوی نہیں پکاونے دا، بہاری دے ونڈے بیٹھی بیٹھی بیٹھی. او جو منجھے تے بلے سی وقت رکھ مار کے وقت آئے ابا جنوانی کو بہر ذرا پھرا ٹرا گھنا کم ہی نہیں کرنے دا. ہاں بالکل ٹھیک ہے جی. انگل پکڑی ہوئی ابے دی نال ودا ٹردا ہوندا ہے. اس ویلے پیو دا پیار زیادہ ہوندا ہے تے پیو دی خواہش ہوندی ہے ہتھاں نو کھول باواں اپنے پتر نو آواز ماراں تے پتر بھج کے میرے ہاں نال آ کے لگے. جے ویلے بال ہاں نال آ کے لگدا ہے پیو دا دل ٹھر ویندا ہوندا ہے. اس لیے پیو دا پیار زیادہ ہوندا ہے. اللہ کریم بھی فرمایا قرآن وچ لما بلغ معه السعي حضرت اسماعیل جے ویلے ٹرن پھرن دے قابل ہویا، بھجن دھرکن دے قابل ہویا، پیو دا پیار بھی اس ویلے بڑا زیادہ ہے. اپنے پتر نو آکھن لگے نو میرا پتر یا بنیا انی ارا فی المنام انی اذبحک. توجہ کرے خوب ہی تھا.
کہ پتہ وقت زندگی وفا کرے نہ کرے، سادہ اعتبار کو نہیں۔ خواب ڈٹھے میں میرا پیارا پترو کہ ڈٹھا وتا خیل دے راون والیاں نو خواب جاگ دے ویلے آندے نے کہ ستے ویلے؟ سمدے ویلے اول آندے کو نہیں، سبحان اللہ، بچے ہوئے واہ صدقے آندے ہی نہیں اکھے، سبحان ہاں نہ آمن تے نہ بندہ خواب ہی ڈرے، خواب یہ ڈرا بیٹھا ہوئے وقت مڈھو آویں ہی نہیں چلو تے جے کر آویں نہیں صحیح تا سمدے ویلے آسن جاگ دے ویلے آونے۔ اچھا ایک اور اشارہ کراں قرآن دا، اللہ فرماتا ہے اذ یریکہم اللہ فی منامک قلیلا، جنگ بدر دے اندر 1000 کافرہ دا لشکر ایک پاسے 313 صحابہ کرام ایک پاسے تے انہاں کول اسلحہ بھی موجود، گھوڑے بھی موجود، اٹھ بھی موجود تے جھا بھی انہاں دی پکی آئی، مسلماناں دی جھا بھی کچی آئی، ریتلی جھا آئی تے انہاں کول اسلحہ بھی موجود کوئی نہیں، 2-4 تلواراں تے سوٹیاں تے ڈانگاں چاہ کے اللہ کریم دی امداد تے ہیلے دے اتے آئے ہوئے لڑائی کرن واسطے۔ اقبال دے فضائیں بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے، قطار اندر قطار اب بھی۔ اللہ کریم نے لڑائی تھیون تو پہلے جری رات آئی نبی علیہ السلام نو خواب دکھائے، اللہ نے قرآن جوندہ ذکر کیتا ہے اذ یریکہم اللہ فی منامک قلیلا، نبی پاک نو خواب آئے کہ کافر تھوڑے ہی نو، اور کرے سو نا الفاظ تے تام مسئلہ سمجھ آسی خوب توجہ دے نال، کافر کے ہیں حالانکہ ہن تاں بس اے خواب جھوٹ ہے معاذ اللہ، نا نبی علیہ السلام دا خواب سچ ہے۔ اللہ قرآن وچ فرمایا قلیلان میں بہوں تھوڑے دکھا ہے، ہن زیادہ وقت تا یاد رکھا ہے اللہ کریم جرے تھوڑے کافر دکھائے ہن او این واسطے کہ انہاں 1000 دے وچوں تھوڑے بندے کفر تے رہ گئے، اکثر مسلمان تھی ونجنا آئی، اکثر نے مسلمان تھی ونا آئی، جرے بہت سارے مسلمان تھی ونا آئی اللہ او نہ دکھائے، جنہ تھوڑیاں دی موت کفر تے آونی اللہ اوے دکھائے۔ نبی پاک سویرے اعلان کر رہی تو مسلمانوں کافر تھوڑے ہی نہیں، گھبراون دی لوڑ، مسلمان ہمت ہی چاہ گئے۔ لیکن خواب تو نبی پاک نو آیا نا، خواب اصل جری میں گل کرنا چاہنا، نبی علیہ السلام نو بھی خواب آیا ہے، خواب سمن والے نو آندا ہوندا ہے تے جرا سم ونجے اونوں تو اپنے وجود دے حال دا بھی پتہ، ساری کائنات دے حال دا پتہ کیویں لگ سکدا ہے تے جڑے ویلے بندہ سم ونجے اکھیاں بند چا کریندا ہے، ستے دیاں اکھیاں کھلیاں تے نہیں ہوندیاں نا، کہ اکھیاں کھلیاں پیاں ہوندیاں تے بندہ ستا پیا ہوندا ہے نا، اکھیاں بند ہوندیاں بندہ سمجھدا ہے۔ چلو یار میں ستے دی گل نہ کریں دا جاگ دے دی کراں، میں اکھیاں بند کیتی بیٹھا تواڈے سامنے ہاں، میں خدا دی قسم کر کے تانوں آکھدا بھی ہاں میں اکھیاں بند کیتی بیٹھا، میری اکھیاں دے اوتے معمولی چمڑے دا پردہ آ گئی ہے، اکھیاں میریاں بند دن تساں رہ گئے، مینوں اپنا وجود بھی نظر آندا، حقیقت ہے میں خدا دی قسم کر کے پیا دا، مینوں اپنا وجود ہی نظر نہیں پیا آندا، اپنے ہاتھ پیر بھی نظر نہیں پیا آندے، اپنا لباس بھی، اپنی اینک بھی، رومال کچھ بھی نظر نہیں پیا آندا مینوں اپنے وجود وچوں۔ ہاں معمولی چمڑے دا پردہ اکھ دے اوتے آ ونجے تے جیندا بندہ دیکھ سکدا تے جیندے تے منا مٹی آ گئی ہو مردہ دے تھا پیا، افسوس نہیں جا جرا مولوی صاحب مسئلہ کرے بھئی موئے دے دھن قبر تے ونجو نا موئے دے دھن، وہ کتاب موجود ہے، انشاءاللہ زندگی ہوئی تا میں کتاب سٹیج تے بھی کریں پیش چا کرے سا، جیری کتاب دے اندر لکھا ہویا ہے کہ کفن چور جے ویلے کفن لہاون لگا تا مویا اٹھی بیٹھا، کفن چور بھج پیا، کفن چور اگو اگو تے مویا پچھو پچھو۔ ہاں افسوس
او کتاب بھی میرے کول موجود ہے اپنے کتب خانے دے اندر، مسجد والا جڑا میرا کتب خانہ ہے موجود ہے، کہ جرلے مردے نو غسل دیون لگے تو موئے انگوٹھا جنپا موئے، ہاں جی او کتاب ہی پاکستان ہی چھپی ہوئی ہے، اکھے جرلے مردے نو غسل دیون لگے مردہ مسکرانے لگ گیا، مردہ حد نہ بک گئی یار اللہ، اتھا جیندہ بندہ ہے، معمولی چمڑے دا پردہ آنکھ دے اتے آ ونجے تے نظر آندا نہیں، تے جہدے تے منا مٹی آ گئی ہے او کیویں دیکھدا پیا ہوندا ہے۔ ایک میں مسئلہ سمجھاون لگا، میری زندگی دا پتہ کو نہیں، زندگی وفا کرے نہ کرے ذرا توجہ نال مسئلہ سنے، تے میں سادے سادے الفاظ ہی دسن لگا جو مسئلہ بڑا اہم ہے۔ اے تا تساں سارے بھائیاں دا عقیدہ ہے نا بھئی اللہ سندا بھی ہے تے اللہ دیکھدا بھی ہے، ایویں نا اللہ ہر دی سندا بھی ہے تے دیکھدا بھی، اللہ قرآن وچ فرمایا ہے فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا، میں انسان نو بنایا ہے جو انسان سندا بھی ہے تے انسان دیکھدا بھی ہے۔ توجہ کرے یہ مسئلہ یاد کرے، اگو بیان کرن دے قابل ہے۔ اللہ بھی سندا ہے، اللہ بھی دیکھدا ہے، انسان بھی سندا ہے تے انسان بھی دیکھدا ہے، یہ تو شرک بن گیا، کیونکہ شرک تو وہ ہوندا ہے نا کہ اللہ دی صفت مخلوق ہی چوے، اللہ دی صفت دوجے بھی چاویں وہ شرک بن ویندا ہے۔ شرک دا معنی شراکت، ہن اللہ بھی سنے تے میں بھی سنا، اللہ بھی دیکھے تے میں بھی دیکھا، تے شرک بن گیا، حالانکہ اے شرک بندا نہیں، بولو اے شرک بندا نہیں، کیوں؟ میں اپنے سنن دے اندر اسباب دا محتاج ہاں، میرے کانوں میں کنا دے اتے گل پوے، گل کرن والا قریب ہوے، آواز کنا تو نہیں اپڑے، تے جے کر میں کوئی دیکھنا چاہواں اکھیاں موجود ہوویں، شے سامنے ہوے، درمیان وچ پردہ نہ ہوے، یعنی میں دیکھن تے سنن دے اندر اسباب دا محتاج ہاں، اللہ دیکھن تے سنن دے اندر اسباب دا محتاج۔ ہن غور کرے، اللہ سندا تے دے ہے بغیر اسباب دے، تے میں سندا تے دے تھا اسباب نال۔ اچھا میں تواڈے کول پوچھدا، اگر کوئی بندہ میرے بارے چ اے عقیدہ چ رکھے بھئی احمد شعیب بغیر اسباب دے سندا تے دیکھدا ہے، وقت شرک بن سی نا، کیوں؟ جو بغیر اسباب دے دیکھنا تے سننا اللہ دی صفت ہے۔ اگر کوئی بندہ میرے اندر مننے چاہ بھئی بغیر اسباب دے اے سندا دے ہے تا اے شرک بن ویسی، کیوں؟ جو بغیر اسباب دے سنن دیکھنا خدا دی صفت ہے تے او بندہ مینوں دتی بیٹھا ہے۔ ہن سمجھا ذرا مسئلہ، بغیر اسباب دے سننا دیکھنا خدا دی صفت ہے تے بغیر اسباب دے سننا دیکھنا بندہ کہ ہور وچ مننے تا شرک بن ویندا ہوندا ہے۔ ہن سوال اے ہے بھئی مردے دا کیڑا سبب ہے؟ مردے دا تا کوئی سبب موجود، روح وچوں نکل گئی، اتے منا مٹی آ گئی، مردے دا کوئی بھی سبب موجود نہیں۔ ہن مرداں دے سنن دا عقیدہ رکھنا، مرداں دے دیکھن دا عقیدہ رکھنا، اے اللہ علی صفت موئے کو دے منے جو اوندا سبب بھی کونی، تے وقت بھی بندہ کہ او سندا پے تے دیدا پے، اے تا بغیر اسباب دے دیکھنا تے سننا موئے چ منی پے، ایو تے شرک ہے۔ سن دے پے او مسئلہ؟ ہاں تے کئی لوگ تواڈے تے سوال کرے سن، مولوی صاحب، چودھری صاحب، خان صاحب، ملک صاحب، اے مسئلے نہ چھڑے کرو، کوئی انہاں مسئلہ دا سوال تھی بنا ہے۔ لوگ آدھے نا انہاں مسئلہ دا کوئی سوال تھی بنا ہے، تسا یہ مسئلے چاہیے ودے ہو، اور مسئلے تسا بیان نہ کریں دے۔ سنو قرآن دی آیت، اللہ فرماندا ہے انہو لذکر لک ولقومک، انہو لذکر لک ولقومک وسوف تسألون۔ اے میرے پیارے پیغمبر، اے قرآن تیرے واسطے بھی ذکر بن کے آیا ہے، تیرے واسطے بھی نصیحت بن کے آیا ہے، تیری قوم واسطے بھی نصیحت بن کے آیا ہے۔ قرآن دے بارے سوال بھی کیتا ویسی میرا پیغمبر، جو قرآن اللہ عقیدہ رکھا بھی ہوی کہ کوئی نہ، قرآن دے مسئلے مننے بھی ہن کہ کوئی نہ، لوگ انہاں مسئلہ دا سوال تساں مسئلے چاہیے ودیو، اے مسئلہ قرآن دا تے قرآن دا سوال ضرور تھی ہے، مسئلے دا سوال اللہ کرنا ہے۔ سن دے پے ہو؟ ہاں یہ
مسئلے کیوں اسا زور دینے تے بیان کرنے سوال نہیں بنائے اللہ کے قرآن دا سوال کرنے تے یہ مسئلے بھی قرآن دے خیر جیرے ویلے بندہ سم منیے تا اپنے وجود دے حال دا پتہ ساری کائنات دا کیے پتہ ہے حضرت ابراہیم علیہ السلام ہر آدن ہے میرا پیارا پتر مینوں خواب آئے خواب سمن والے ہے تے سمن والے نو اپنے وجود دے حال دا بھی پتہ نہیں ہوندا اچھا خواب کہڑا ہے انی اذبحو کا میں تینوں کھودا پیاں میرا پتر جیڑا نور دا بنا ہوا ہوے انہوں کوئی نہیں سکدا اگر حضرت اسماعیل نور دے بنے ہوئے ہوندے تا قومن دا سوال ہی پیدا نہیں ہوندا سورۃ الانفال آیت نمبر 3 اللہ کریم فرماندے میرے پیغمبر اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین کافرہ نے تدبیراں کیتیاں کہ نبی پاک نو قید کر لیو نبی پاک نو شہید کر لیو نبی پاک نو مکے وچوں کڈ لیو ترے تدبیراں کیتیاں مکے دے کافراں نبی پاک دے بارے وچ پہلی تدبیر لے یوسف تو کا تینو قید جا کرے نا جڑا ہر جگہ موجود ہوے اونوں قید کوئی کر سکدا ایک تے یقتلوکا تیرے قتل کرن دا مشورہ بھی کیتا میرا پیغمبر کہ نبی پاک دی ذات نور ہوندی تا قتل کرن دا سوال ہی پیدا نہیں ہوندا کیوں جڑا نور ہوے اونوں قتل کوئی نہیں کر سکدا جبرائیل اسرافیل میکائیل اسرائیل اے نور دے بنے ہوئے نا انہاں نوں قتل کوئی نہیں کر سکدا تے تیجا مشورہ یخرجوکا تینوں مکے وچوں کڈ دیویں جڑا ہر جگہ موجود ہوے اونوں کڈ بھی کوئی سکدا انہاں تا اے تدبیراں کیتیاں نا یمکرون و یمکر اللہ انہاں اے تدبیراں کیتیاں اللہ کریم مٹاون دے فیصلے کیتے انہاں دے تدبیراں انہاں دیاں پوریاں نہیں ہونیاں واللہ خیر الماکرین اللہ دے نال دیاں بہتر تدبیراں کوئی نہیں کر سکدا نبی پاک دے بارے انہاں دا کوئی چال تے منصوبہ کامیاب نہیں ہویا انہاں قتل دا پروگرام بھی بنایا تے جڑا نور دا بنایا ہوئے وہ قتل ہو سکدا ذبح بھی نہیں ہو سکدا قتل بھی میں پترا قتل پیا کرے نا ذبح پیا کرے نا ہن تیرا کے خیال ہے حضرت ابراہیم والے قربانی والے واقعے چوں مسئلے بھی نکل دے پے نے عقیدے دا ہی پتہ پیا لگتا ہے کہ حضرت اسماعیل نور ذات نور نہیں حالانکہ حضرت اسماعیل دا خیال پوچھن دی کوئی لوڑ نہیں حضرت ابراہیم نو اصل دنیا والا نو اے دکھاونا آئی کہ جویں میں خدا دا حکم منن واسطے تیار ہاں میرا پتر بھی پچھو تے ہٹن والا نہیں پتر کے خیال ہے آکھن لگے یا اباتی فعل ما تؤمر ابا جلدی کر پوچھن دی دیر کیوں کیتی وی جیندہ تینو حکم کیتا گیا جلدی کر تو میں کہ کرے ساتھ ساتھ جدونی انشاءاللہ من الصابرین تو انشاءاللہ میں نو صبر کرن والا دے وچوں بیسے میں ڈٹ کے راسا حضرت ابراہیم پتر نو نال لا کے ٹرے میں دینا سامنے ابلیس آئے بندے دی شکل بنا کے حضرت اسماعیل نو برغلایا سو پتہ ہی بھی کہ کوئی نہ پیو تینو کیرے پاسے کھتی میں دے انہاں کا دھر دھر لانتیاں میں نو چنگی طرح دے پتہ ہے اللہ دا حکم پورا کرن واسطے میں دے پائے ہیں حضرت ابراہیم نے کنکریاں ماریاں او سنت بن گئی حضرت ابراہیم دی حاجیاں کول پوچھو وال اگو تے جر ملے گئے وات ابلیس آئے وات ورغلاون دی کوشش کی دیئے وات حضرت ابراہیم کنکریاں ماریاں وال تریجی وار سامنے آئے وات کوشش کی تے وال کنکریاں ماریاں آج بھی ترے شیطانہ والیوں نشانیاں موجود ہیں جنہاں نو حاجی کنکریاں مرے نے نا اشارہ ہوندہ ہے جو شیطان دے ورغلاونے وچ اساں کوئی نہیں آونا
سارے استاداں دے استاد ہن فوت ہو گئے. سند المحدثین حضرت مولانا قاضی شمس الدین صاحب رحمت اللہ علیہ. انہاں دا ایک شاگرد ہے مولوی شاہ محمد صاحب سیال کوٹی. ہن بھی وہ سیال کوٹ ہوندے نا. مولوی شاہ محمد صاحب جڑے ویلے قاضی صاحب کول پڑھ کے گیا نا اے ون کے تے ایک پیر دا مرید بن گیا جڑا پیر ہے بدتی. قاضی صاحب نو کہیا انڈا صاحب بھئی تہاڈا شاگرد مولوی شاہ محمد تک بدتی پیر دا مرید بنا ہے. انہاں کہا ہے مولوی شاہ محمد نو ون کے آکھو بھئی قاضی صاحب تینوں سریندے پین آ کے مل ون. مولوی صاحب آوڑا قاضی صاحب فرمایا ہیں وہ میں سونا بھئی تے بدتی فلانے پیر دا مرید بنا ہے تے اے کہ اکھے جیا جی میں انہاں دی بڑی شہرت سنی تے میں جڑو لگی نا تو او پیر مینوں آکھن لگا بھئی تیرا نام شاہ محمد ہے تے تو فلانی جھا تو آئے تے اے کام کرے تے میں تو حیران تھی گیا میں تو مرید بن گیا. پیر مینوں آکھن لگا مولوی صاحب تو ہے مولوی آ میرے نال آ میں حضرت خضر علیہ السلام دی تیرے نال ملاقات کراواں. میں کہا ٹھیک ہے. یہ ہن سچا واقعہ میں بیان بیٹھا کرے نا. مولوی صاحب ہن بھی زندہ ہے. اکھے پیر مینوں نال چلایا ہے تے ایک وظیفہ پڑھن لگ گیا تے مینوں آکھس تو بھی پڑھ. پڑھتے گئے جیرے ویلے جنگل آیا نا تو او پیر آکھن لگا میں اتھائی کھلونا مولوی صاحب تے تو اے وظیفہ ہی پڑھدا ون تے جنگل جو ویسے نا حضرت خضر علیہ السلام دی تیرے نال ملاقات تھی ویسے. میں کہ وہ وظیفہ پڑھدیاں جیرے ویلے جنگل دے وچالے چ گیا نا تاں پتہ لگا جو ایک نور چمکا ہے اتو ایک بندہ لتھا ہے نورانی چہرہ نورانی لباس سونا. آکھن لگا میں خضر علیہ السلام ہاں. میں تاکہ کمبڑ لگ گیا. او بات او بڑی پہنچی ہوئی سرکار ہے. قاضی صاحب رحمت اللہ علیہ فرمایا اچھا مولوی صاحب گل یہ کہ تو مینوں ہی گھنوان اسے پیر دو تے میرا تعارف نہ کراویں کیوں جو قاضی صاحب مشہور بندے ہیں میرا تعارف نہ کراویں تے آکھے جی اے بھی ملاقات کرنا چاہندے ہیں خواجہ خضر نال. اس کہا ٹھیک ہے. دوے استاد تے شاگرد ٹر پے پیر کول ونج وڑے. مولوی شاہ محمد صاحب نے تعارف نہ کرایا قاضی صاحب. آکھے جی یہ سارے بزرگ ہیں تے وڈ کہہ رہے ہیں جی اے حضرت خضر دی ملاقات کرنا. اس کہا او ٹر پے جی پیر بھی نال تے ایرو ہی نال. وہ وظیفہ پڑھدا گیا پڑھدے جنگل دے کول گیا. آکھن لگا ہن تساں وظیفہ پڑھدے ونجو اگو حضرت خضر آوے سی تے ملاقات چ کرے تے میں ایتھے ہی کھلوتا. پیر اتھائی کھلو گیا. قاضی صاحب تے مولوی شاہ محمد کو ویندے جیر ویلے جنگل دے وچالے گئے تے نور چمکا جیر ویلے نور نورانی چہرہ تے نورانی لباس تے قاضی صاحب رحمت اللہ تعالی علیہ نے جڑے ویلے ڈٹھے بزرگ نو تے فوراً شروع کیتی اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات والارض من الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آیت الکرسی پڑھ کے قاضی صاحب نے جو پھوک ماری خواجہ خضر نو بھا لگ گئی. ماری چیخ تے لگی بھا تے اڈا. قاضی صاحب فرمایا مولی شاہ محمد ہن ساڈا اپنے پیر نو آ خواجہ خضر ویندا پئی. خواجے ہونا گیو او کی ہوئی. مولی صاحب نو تاں چیتا آیا بھئی او تا جن نہیں دسا اصل وچ کہ ہے جی او تے پیر ای بدتی جنہ نال تعلقاتن او انسان دے اوتے روب راپ پواون واسطے جنہاں نو آوازاں مریندا ای تے او بندے دی شکل بن کے آوے دے. ہاں لیکن آیت الکرسی پڑھو چاہتا شیطان وار کر سکدا. مشکاہ شریف دی حدیث ہے سناواں تے دعا کریں نے
نبی علیہ الصلوۃ والسلام فرمایا ابو ہریرہ اے مسجد دے اندر پنڈ پئی وی ڈھیر لگا پئی رات دے ٹائم تے پہرا دیونے جو کوئی چوری نہ کر سکے. اکھے جی بالکل ٹھیک ہے. حضرت ابو ہریرہ پارا دیونا شروع تھی گئے مسجد نبوی دے صحن دے اندر ڈھگ لگا پئی پنڈ دا. آدھن جن ویلے ادھی رات دا ٹائم تھی ہے کالے رنگ دے کپڑے پائے ہوئے ایک بندے نے بکل ماری ہوئی ہے منہ لکایا ہوئے تے ایویں کبڑا تھی کہ تے ہولے ہولے ٹردان دے تے لک چھپ کے دے وچوں پنڈ چاون لگا. حضرت ابو ہریرہ ترکل دے اندر وڑ گئے تے پکڑ کے دانے او بندہ منتاں کرن لگا جو میں بڑا غریب ہاں مسکین ہاں کچھ پنڈ دی مینوں لوڑ ائی معصوم بچے میرے بھکھے مردے پئے تے تاں میں پنڈ چاون واسطے آیا. حضرت ابو ہریرہ نو ترس آ گیا. مشکات شریف دی حدیث ہے چھوڑ لی تو نے جڑے ویلے فجر دا ٹائم تھی ہے نبی پاک پجن حال سنا ابو ہریرہ کے بنے پہرے دا کہ حضرت میں رات لے پارا پیا دینا ہم ایک بندہ ہے کالے رنگ دا لباس پایا ہوئے تے وچوں پنڈ چاون لگا. غریب دے مسکین بندہ بالا نو لوڑ آئی مردے پین بخ دی وجہ تو مینوں ترس آ گیا میں انہوں چھوڑ دیتا پنڈ تا میں انہوں چاون نہیں دیتی. نبی پاک فرمایا اللہ راضی تھی وی ابو ہریرہ چھوڑنا کوئی نہیں ہوتا ابلیس ہے. وہ ابلیس ہے کہ ہو ابلیس دا تا اے پروگرام ہے کہ میں جو پنڈ چوری چا کرے سا سویرے الزام لگنے ابو ہریرہ دے اتے تے بدنام ہوئے سی. ابو ہریرہ ای آپ خیانت کیتی ہے مسلمانہ دی آپس دے اندر لڑائی تھی ویسی او تا ای ارادے تے نیت نہ لایا ہو سی. اچھا خیر وقت نہیں کو نبی پاک پنڈ وڈے دے رہ گئے جرے ویلے رات دا ٹائم تھی ہے نبی پاک فرمایا ابو ہریرہ تے پہرا دیونے تے خیال کریں اج آوی تا چھوڑنا کوئی نہیں. ٹھیک ہے کہ حضرت ابو ہریرہ بیان کریں گے میں پارا پیا دینا بات ادھی رات دا ٹائم تھی تے وقت وہ خبیث آ وڑیا کالے رنگ دا لباس پایا ہوئے ایویں لوک چھپ کے تے چاون لگے. میں بھی دور بھی نہ لئی بیٹھا آ وڑ گیا ترکل وچ تے آکھن لگا اج تا تینوں چھوڑنا کوئی نہیں. خود خیر منتا کیتیاں تلنے مہربانی چکر میں وط نہ کرے سان تے غلطی تھی گئی ہے تے حضرت ابو ہریرہ دے میرے دل ترس آ گیا میں چھوڑ دیتا. سویر تھئی تے نبی پاک پوجن ابو ہریرہ حال سنا کے بنے کہ حضرت رات دا ٹائم ای وقت آ وڑے آیو کالے رنگ دے کپڑے والا بندہ تے آپ نے فرمایا ول کے کی تو میں جو آکھائی چھوڑنا کوئی نہیں تے کے کیتا کہ حضرت مینوں تا ترس آ گیا میں تا چھوڑ بیٹھا. آپ نے فرمایا اللہ راضی تھی میں جو آکھا یو ابلیس ہے چھوڑنا نہیں. اچھا خیر ود دینوں نبی پاک پنڈ بنے دے رہے ود جے تیجی رات تھی ود پہرا لگی حضرت ابو ہریرہ دا نبی پاک فرمائے اج تا اکا نہیں بھی چھوڑنا جے کرو آ بڑے بھی صحیح کہ حضرت اج میں بڑا پکا تاں پتہ لگا جو ادھی رات دا ٹائم تے ود تاں وڑیا وہی ہے بڑا خبیث. روزہ وڑدا ہی متا دا لگویندا ہوئے خیل جے ویلے پنڈ چاون لگا وقت حضرت ابو ہریرہ نے پکڑ کیتے آکھن لگے اج تک کپ وی سٹ میں ابو ہریرہ نے تینوں چھوڑنا کوئی نہیں. او ابلیس اگو آکھن لگا ابو ہریرہ میں تینوں کم دی گل دسینا مینوں چھوڑ جا. او کیڑی کم دی گل ہے اکھیں ابلیس نے آیت الکرسی دی تلاوت کیتی ہے. توجہ ہے آیت الکرسی دی تلاوت کی تھی شیطان ابلیس جن نے اللہ لا الہ الا ہو اے پڑھدیاں لا یعودہ حفظہما وہو العلی العظیم. ساری آیت الکرسی پڑھی ابلیس نے تے آکھن لگا ابو ہریرہ جیرا بندہ آیت الکرسی جا پڑھے اساں جنات دے نیڑے نہیں آ سکدے. ہن تے مینوں چھوڑ چا ابو ہریرہ چھوڑ دیتا. سویر تھئی نبی پاک پوچھتے ابو ہریرہ حال سنا پارا دتا بھی کہ کوئی نہ اگے بالکل پارا دتا یا رسول اللہ اکے وقت کے آیا ابلیس کے کیتے کہ میں چھوڑ دیتا.
اللہ راضی تھی میں جو آکھا چھوڑنا کوئی نہیں کہ حضرت ایک گل کر گئے تے دل نو بڑی لگی ہو گل میں تا چھوڑے کیری آیت الکرسی دی تلاوت کی دی حضرت ابو ہریرہ نے تے عرض کرے نے یا رسول اللہ ابلیس آیت الکرسی بن کے آکھن لگا جیڑا بندہ دی تلاوت چ کرے ساڈا داں تے واروں دے اوتے نہیں چل سکدا ابلیس ہے تا بہوں وڈا کوڑا ہے تا بہوں وڈا لنڈا لیکن اے گل سچی کر گئی ہے اے گل سچی کر گئی ہے کہ واقعی بندہ آیت الکرسی دی تلاوت چا کرے تے دل دے یقین تے ارادے نال کرے اللہ پڑھدا تا میں پیاں حفاظت کرن والا تو ہے شیطان ابلیس جنات دے نیڑے نہیں آ سکدے قاضی صاحب نے بھی آیت الکرسی پڑھ کے پھوک ماری بناوٹی خواجے خضر نو بھا لگ گئی شیطان دا ودوار چل سکدا خیر ترے واری شیطان سامنے آئے حضرت ابراہیم خلیل اللہ دے تے ترے واری کنکریاں ماریاں حضرت ابراہیم علیہ السلام نے آج بھی حاجی سنت زندہ ون کے کریں دن کنکریاں مرے دن خیر حضرت ابراہیم جرے ویلے لما اسلام دوئے تیار